اسا جرمان کے شہر گئے ہیں کثیر بروچا سارے میلہ لڑائی اسے نال تیے بوان نال تے سب ٹھیک مزہ کیتا کشتی چنگی لڑے کشتی ڈھائی سوام بھی پوچھے ایک بار ٹھیکیدار آئے بیٹھے گام ٹھیکیدار آئے بیٹھے اسا جن دے کرایا مبارک کیتے بار گیری گال کرے سی تو سو کبار پہ انہوں نے تے جگہ پائے عمران ٹھیکیدار تلٹی ٹھیکیدار نذیر پاکھائی کہ تو سک کھئی چستی دی پا ہاں دبا کر کہندا آکسیں اسا تے کشتی لڑے تے انہیں اندے کو لائے بیٹھے بلوچ کو بلوچ آکا میں پیٹا تساں عوام جیڑا فیصلہ کرے سو جیندے تیار سو اس سے تے لڑائی سو کمنٹس کرو نذیر کیتے تے عمران اندے کو لایا بیٹھے لٹی ٹھیکیدار آیا بیٹھے عمران بھا بالی ودانے آجی با ساری ایسا چیز گال دے دی گئے رسا دی نیا جری ہے نا دلو پیشنی رسا سے موتی ہم کی لڑانا چاہ یہ بھائی گال پا چل رہی ہوتی ہے لو پہلا تو سا کمنٹ تو سب کمنٹ کرے سو راس سے موتی دل تے اسے تے لڑاؤں تے یہ جنگل تے لڑاؤں یا شہدی پچار تے لڑاؤں یا جیندے بھی آپ سے تو سا کمنٹ دیتا تھا وہ لڑایا رہا ہوں تے انشاءاللہ اللہ دے حکم کا میلہ ہی میں دی کہہ سو جی ہوں دکھایا سے پوچھتیاں فیصلے لیاں حسین اللہ دے حکم بلوچ یاد آئے بھئی میں تو سجیویں آپ سے وسعوں میں کرے وسلام یہ پلوان پری خوشی ہوئے چار پلوان ہیں عدنان ٹہرالے گلو باٹے شہدی پچارے یہ آدھے پاکستان دا کوئی پلوان ہوئے نظیر دا میں پیٹا میں کھڑا ہو کت کے عمران ہون کارے نال چلسی لاڑ عمران ٹھیکیدار چبارا ہوئے جہندہ تو ساکسو نظیر اس سے لگا رہے سو پیمرس